جنت البقیع کے اندر جا کے قبر کھودنا شروع کر دیو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پتہ کی کیتا اپنی قمیض اتاریا تے کہن لگے نی بیبیوں ایویں کریا جے میری ماں نوں لوا کے میری قمیض پہنا دیا۔ نبی پاک نے قمیض دیتی، جنت البقیع کے اندر چلے گئے نے۔ جنت البقیع کے اندر اسامہ بن زید تے حارثہ بن ایوب انصاری رضی اللہ تعالی عنہ قبر کھود رہے نے۔ انہاں نے پرلا حصہ کھود لیا۔ نبی پاک قبر کے اندر چلے گئے نے۔ آپ نے قتلات کھٹنی شروع کر دیتی ہے۔ صحابہ کرام ویکھدے نے نبی پاک اپنے بکاں دے نال مٹی کڈی جا رہے نے۔ جدوں آپ نے لات نوں کٹ لیا نا، نبی پاک لات دے اندر لمے پے گئے نے تے رون لگ پے نے۔ کہندے نے اللہ سونیا میری ماں نوں گوڈا کی نہ ہوندی قبر نوں وسیع فرما دے۔ فاطمہ بنت حسن دے قبر اندر نبی پاک رو رہے نے۔ پھر آپ قبر چ باہر نکلے، صحابہ کرام کی ویندے نے نبی پاک نے داڑھی گھٹ کے پھڑی ہے، نالے روئی جاندے نے، نالے آندے نے لوگوں اج میری ماں فوت ہو گئی۔ نبی پاک نے کیویں قدر کیتی، نبی پاک نے کیویں آنسو بہائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اتنے غم دے اندر اتنے رخسار تو پانی چل رہا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے علی میرا بھائی ہے، علی دی ماں میری ماں آئینہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فاطمہ بنت اسد کا خود جنازہ پڑھایا اور قبر لاتی لا کے نبی پاک قبر تے بڑی دیر روندے رہے۔ اے نبی پاک دی زندگی ہے، سوائے حسنہ اے نبی پاک دی چاچی ہے، نبی پاک دی ماں نہیں۔ آپ نے اینوں چاچی دا لفظ کیا، نہیں ماں دا لفظ کیا، ماں دا لفظ کیا، چاچی نوں ماں دا لفظ کیا۔ ایتھے لوگ چاچی نوں اپنا دشمن سمجھتے، ماں دا لفظ تے کی کہنا، اور بلکہ اپنی تو عمر زیادہ رسیدہ والیاں عورتوں کو ماں کہنا جائز ہے، ماں کیا کرو۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینہ طیبہ دے اندر اگر کوئی گڑیا آیا کرتی سی، ان دے ہاتھ وچ سوٹی ہویا کرتی سی تے نبی پاک نوں کہندے سی ماں جی آؤ تانوں پانی پلائیے اور بیٹھ جاؤ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو کسی نے پوچھا کہ تسی ہر عمر رسیدہ عورت آن والی نوں ماں کہہ دے جے؟ آپ رو کے کہن لگے کہ جنوں ماں دے لفظ چ سواد ہوے انہوں پوچھے کہ میں زندگی اپنی یتیمی دے اندر بسر کرتی۔ تو حضرات گرامی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی سنت اور آپ کی حیات طیبہ اور آپ کا طریقہ، زندگی کے اندر کوئی بھی گفتگو کرو نبی پاک کی بات اتوں مل جائے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دوسری دلیل آپ کی اسوائے حسنہ زندگی دا، آپ بسترے مرگ دے نے۔ میں صرف چند باتیں عرض کر کے تھوڑی جی بات دسنا چاہنا اپنے جمعے دے اندر کہ بیٹیاں دا دکھ رسول کریم صلی اللہ علیہ وسلم کو کیویں آیا اور آپ نے کیویں برداشت کیتا۔ حضرات گرامی نبی پاک صلی اللہ علیہ وسلم بیمار نے، آپ نے اپنی بیٹی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نوں پیغام دیتا بیٹی میں جلدی آ کے مل جاؤں۔ تے بیٹی فاطمہ الزہرا حسن و حسین رضی اللہ تعالی عنہم سید زینب رضی اللہ تعالی عنہا نال لیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے گھر طرف چل پئے۔ سید زینب کون ہے؟ نبی پاک دی دوتی ہے، حضرت علی دی بیٹی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم عام حضرات سنو، پیغمبر علیہ السلام باہر آئے نے تے پتہ لگیا اللہ پاک نے سید زینب رضی اللہ تعالی عنہا میری بیٹی فاطمہ کو اللہ پاک نے اولاد دیتی ہے، بیٹی دیتی ہے۔ حضرات آؤ سنو، نبی پاک نے سید زینب کو چک لیا، اچھڑ چک لیا جی میں عام بندہ چک لیندا، آپ نے چک کے بڑا پیار کیتا۔ فاطمہ کہندی ابا جی اینوں گڑتی نہیں دتی، گڑتی نوں تے سمجھ دے جے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک کھجور لئیے نا اپنے منہ دے اندر چبا چبا کے پھر سید زینب دے منہ اندر پا دیتے، پھر سید زینب واسطے دعاواں کیتیاں نے۔ او دن بھی آئے نبی پاک بڑے بیمار نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم بسترے مرگ تے پے نے، کدے آپ دا رنگ زرد ہو جاندا، کدے نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں تکلیف آندی ہے۔ حضرات گرامیاں ہو دھیان کرو، توجہ کرو،
स्पीकर दा सोच लिया पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने अल्लाह अकबर अल्लाह वेख्या कि ये हसन हुसैन भी ते मिल गए ने लेकिन सैयद ज़ैनब रज़ी अल्लाह तआला अन्हा ये 6 साल दी बच्चे फातिमा दी बेटी अल्लाह अकबर अल्लाह फातिमा तो ज़हरा दी बेटी रज़ी अल्लाह तआला नाम सैयद ज़ैनब 6 साल दी सैयद ज़ैनब रज़ी अल्लाह तआला अन्हा 6 साल दी पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सीने दे उत्ते सिर रख लिया रोन लग पई नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सैयद ज़ैनब दे सर ते हाथ रखया देखिया इतनी सिसकियां ले रही है इतना रो रही है पैगंबर अलैहिस्सलाम अपनी इस दोती दे सिर ते हाथ रख के रो रहे ने आपने की फरमाया नी फातिमा मेरी ज़ैनब नु रो नहीं देना किधरे मेरी ज़ैनब रोवे ना ये ज़ैनब कौन है इंदा नाम बाद विच उम्मुल मुसाइब भी रखा गया मुसीबतां दी मां मतलब है ये किन्नियां मुसीबतां दे अंदर है एक दिन हसन हुसैन पाक दे नाल मदीना छड़िया ते मक्के टुर गई फिर मक्कियों कोफे टुर गई फिर जनाब करबला दे मैदान अंदर अपने भाई हुसैन पाक दा सर मुबारक अपने भाई दे पुत्रा दा सर मुबारक उतरदे वेखिया ए बीबी कौन है जेड़ी अल्लाह अकबर ज़ैनुल आबिदीन नु नाल लेके इन्हां कूफे दे बाजारां इन्हां जुल्म करन वाले लोकां ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी इस बेटी नु बड़ा सताया नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे मेरी दोती नु कोई भी मेरी पोती नु ना सतावे मेरी दोती नु तकलीफ ना देवे इन्हां दा नाम उम्मुल मुसाइब रखया गया सैयद ज़ैनब रज़ी अल्लाह तआला अन्हा बड़े दुखां ते दर्दां दे नाल जदों बचपन अंदर ही पैगंबर दे सीने ते सिर रखया मेरे नबी पाक ने फरमाया ए बेटी ज़ैनब सब्र कर अल्लाह ने तेनू सब्र वाला ही बना दिता क्योंकि पैगंबर अलैहिस्सलाम ने गुड़ती दी है जिंदी गुड़ती दी जाए बच्चा ओदी तरफ जाया करता है जिवें दी गुड़ती होवे स्पीकर सोच में चला दे सोच चला दे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया गुड़ती ओ बंदा देवे जेड़ा नेक हुण गुड़ती ओनू उंदी दुआ ने जेड़ा घर चो चतर चलाक अशियार फराड बहुता करदा होवे इंदी दुआ ओ मुंडा फिर अपना वावा टैट हो जाएगा यानी बहुते कमीने दी गुड़ती दवाई जानी बहुते कमीने दी जिवें दी फिर साडे ध्यान ने साडियां तवज्जो ने अल्लाह सुब्हानहू व तआला उवें दा ही अता करदा हजरात आओ पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम अल्लाहु अकबर अल्लाह सैयद ज़ैनब नबी पाक दी एक बेटी भी इते नबी पाक दी मैं तोती दी गल कीती ज़ैनब कौन है नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपनी बेटी दा निकाह अबू उलास दे नाल कर दिता अबू उलास मक्का पाक अंदर रहने वाला अबू उलास दे रिश्तेदार सैयद ज़ैनब नु रोज़ अलामे देंदे ने तू ते उस मुहम्मद दी बेटी है जेड़ी मक्का छोड़ के चला गया तू ते उस नबी दी बेटी है तेरा ते बाप ठीक नहीं गा सैयद ज़ैनब रज़ी अल्लाह तआला अन्हा एक दोती है नबी पाक दी जिंदा मैं जिक्र कीता एक बेटी दा जिक्र कर रहा अबू अल आस दी बीवी है नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बेटी सैयद ज़ैनब रज़ी अल्लाह तआला अन्हा ए जदों नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पिछले जुमातुल मुबारक च तुसी सुन चुके जे बदर तो आपने फिदिया लेके बेटी सैयद ज़ैनब मदीना पाक अंदर आ गई है नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नु मिली है फिर जिंदगी बसर हुंदिया सैयद ज़ैनब दे 2 बच्चे सन एक बेटी सी अमामा और एक बेटा सी जिंदा नाम अली रखया सी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम बैठे ने एक खादम आया आन के कहने लगे भी तुम्हारी बेटी सैयद ज़ैनब बुला रही है आपने फरमाया की गल है आख्या तुम्हारा दोता जेड़ा अली है बड़ा बीमार है बिस्तरे मरग दे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मैं जाके अपनी बेटी रोंदी नूं नहीं देख सकदा उनके बेटे की तबीयत खराब है नबी पाक बाहर बैठे रहे फिर खादम आया सही बुखारी दी हदीस है आन के कहने लगे अल्लाह दे रसूल जी तुम्हारी बेटी बार बार तुहानू पुकार रही है पैगंबर अलैहि सलाम गए ने नबी पाक ने अपने दोते नू झोली अंदर पा लिया और पता की पढ़ते ने आंदे ने इन्ना लिल्लाहि मा अखज़ा व लहु मा आता व कुल्ल शैइन बिअजलिन मुसम्मा आप पढ़ते पता की पैने अल्लाह तेरी तरफ आया ते तेरे तरफ ही जा रहा
नाले आप दी अखां दे अंदरों आंसू आ रहे ने। सहाबा इकराम आंदे ने हजरत साद बिन अबादा, हजरत मुआद बिन जबल, अबी काब, अल्लाहु अकबर अल्लाह। सहाबा इकराम वेख के कहंदे ने महबूबा तुसी रोई जा रहे जे, तुहाडियां अखां चों आंसू आ रहे ने। आपने फरमाया बच्चा दम तोड़ गया, बच्चा चला गया। आपने अपनी बेटी वाल वेख्या, बेटी नूं रोंदियां नबी पाक रो पै। आपने फरमाया अल्लाह करे किसी दी बेटी दा बेटा ना मर जावे। पैगंबर दुआ कर रहे ने। हजरात आप सुनो, नबी पाक ने अपनी बेटियां नाल कितनी मोहब्बत की है, कितनी कदर कीमत जानी है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम हाफिज अब्दुल शकूर साहब ने बड़ा ही प्यारा वाकया लिखा है और फरमाया बाबे सैर लिखदा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम एक दिन फातिमा तु ज़हरा रज़ी अल्लाहु ताला अन्हा नूं मिलन वास्ते उन्हां दे घर टुर गए। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की वेंदे ने सैयदा फातिमा तु ज़हरा रज़ी अल्लाहु ताला अन्हा आटा भी गुन्नी जा रही ने, नाल कुरान भी पढ़ी जा रही ने। और एक जगह ते लिखा नाल रोई भी जा रही ने, कुरान भी पढ़ी जा रही ने, रोई भी जा रही ने। एक जगह ते वाकया आंदा रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फातिमा तु ज़हरा दे घर दे अंदर गए ने। आपने वेख्या बेटी फातिमा हुसैन पाक नूं या हसन पाक नूं दूध पिला रही ने। आप दे सर दा दुपट्टा फटिया, नबी पाक पिछे खड़े रो रहे ने। हजरत फातिमा तु ज़हरा रज़ी अल्लाहु ताला अन्हा वेंदियां ने, कुछ सिसकियां ले के रो रहा। कौन है जेड़ा मेरे सिर ते रो रहा, कौन है मेरा अपना जेड़ा रो रहा। हजरत फातिमा वेंदी है मुहम्मद रसूलुल्लाह खड़े रो रहे ने। फातिमा तु ज़हरा कहंदी है अब्बा जी तुहानू केड़ी चीज ने रवा दिता। आख्या बेटी पुत्रां दे दुपट्टे फटे हुण मापियां नूं रोण आ जांदा, मैं तेरे दुपट्टे वाल वेख्या ते मैनू तकलीफ बड़ी हुई है। एक वाकया होर सीरत वाला लिखदा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम एक दफा फातिमा तु ज़हरा दे दरवाजे ते गया, दरवाजा खड़काया, बेटी मैं तेनू मिलना चाहना। मेरे नाल हजरत बलाल ने ते फातिमा तु ज़हरा रज़ी अल्लाहु ताला अन्हा की आंदियां ने अब्बा जी मेरे सिर ते दुपट्टा कोई नहीं, ओ मैं किसी गरीब नूं फिदिया कर छड़िया। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपनी चदर दी बेटी सिर ते ला मैं तेरे नाल मुलाकात करना चाहता। ए नहीं कि हजारा कपड़े सन घर दे अंदर, ए नहीं कि हजारा बिस्तरे सन घर दे अंदर। रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां इतनियां बीवियां होने के बावजूद अगर कोई मुसलमान हुंदा तो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे मेरे साहबी मेरे घरों पता कर कि पता लग जाए। साहबी घरे जांदा अल्लाह दे रसूल तुहाडे 11 घरां दे अंदरों कोई चीज खान नूं नहीं मिली। ऐसा सबर होना चाहिए घर दे अंदर। ना साडे बच्चों च सबर है, ना साडियां बीवियां च सबर है, ना साडियां बेटियां च सबर है और ना साडे अपने आप च सबर है। फिर अल्लाह दे रसूल नूं असीं किवें माने। सहाबा इकराम ने जौ दे आटे दे नाल रोटी खा के पत्थर पेट दे उत्ते बन के इस्लाम नूं साडे तक पहुंचा दिता। रमजान मुबारक दे रोजा नबी पाक ने कहा सहाबा इकराम नूं भी छड्ड दियो और रोजा अल्लाह दे रसूल ने भी छड्डिया। मैं उस रोजे के बारे तहकीक मेरी जारी है कि क्यों रोजा छड्डिया। रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक खजूर दे नाल रोजा रख के इतने किलोमीटर सफर किया और सहाबा इकराम को खान नूं कोई चीज नहीं सी। और दूसरी रिवायत अंदर आंदा कि रोजा सफर अंदर रखिया, जल्दी जल्दी के अंदर सहाबा इकराम ने खाने का इतना एहतमाम नहीं किया और समझो कि निर्णय रोजा रखा गया सी। थोड़ा बहुत पानी पी के सफर करते रहे। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सहाबा के चेहरे वाल फरमाया कि कह दिता कि आप रोजा अफ्तार कर लो, रोजा अफ्तार कर लो, रोजा छोड़ दियो। हजरात रोजा छोड़ना जायज नहीं, लेकिन नबी पाक ने अपने सहाबा के रोजे नूं क्यों अफ्तार कराया? इतना सबर और इतनी गर्मी के अंदर असी इतनी गर्मी बर्दाश्त नहीं कर सकते। पखे नहीं चल रहे, बिजली नहीं आ रही। पिछले बुजुर्गों को देखो को बिजली थले बैठ के जुमा पढ़िया करते सन। किसी मस्जिद अंदर पिछले मौलवी एक मसला करते होंगे सन कि वावा सारियां दुकाना होवन, वावा सारी बस्ती होवे, उत्थे जुमा हुंदा और जितने लोग सुनो फिर बड़े पिंड जाते उत्थे जुमा पढ़न जाते, टुर टुर के बाबा के खल्ले भी टुट जाते, उत्थे जुमा पढ़न जाते। गर्मी हुंदी, कोई बिजली नहीं, कोई चीज नहीं, अपने हाथ वाले पल्लू नाल ही चढ़ी जाते और मौलवी मसले कीती जांदा। जदों जी करदा मौलवी अपने मसले खत्म करदा, ओ आंदे लै भी जुमा पढ़ लिया, बड़ा ही सवाब है। रब्बे जुल जलाल दी कसम मेरा लख जुमा एक पासे उन्हां दा एक कल्ला पढ़िया उन्हां नूं बहुता सवाब।
انہاں دے جمعے دے اندر بھی اخلاق سی، انہاں دے بیٹھن اندر اخلاص سی، انہاں دی ساری زندگی دے اندر اخلاص سی. نہ میرے بیٹھن اندر اخلاص ہے، نہ میرے اٹھن اندر اخلاص ہے، نہ میرے جمعہ پڑھان اندر، نہ پڑھن اندر، نہ سنن سنان اندر اخلاص. رسول کریم صلی اللہ علیہ وسلم نے سبق دیتا کہ اپنی بیٹیاں تے ہمدردی اور اپنی بیٹیاں دے سر دے اتے شفقت دا ہاتھ رکھو. اور آپ سرکار نے فرمایا کدے بیٹی دا حق کھا کے مر نہ جایا جے. جیڑا بندہ اپنی بیٹی دا حق کھا کے مر جائے گا، رسول کریم صلی اللہ علیہ وسلم میں رات حدیث پڑھ رہا تھا، وہ کدے بندہ جنت دے دروازے تک بھی نہیں پہنچے گا. رسول اللہ نے فرمایا جو ان دی وراثت ہے انہوں وہ دے دیو، جو ان دی چیز ہے انہوں دے دیو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنی بیٹی دا حق کھانا ایویں کہ میں زمانے دا سارا مال کھا گیا. اتنا بڑا گناہ ہے اپنی بیٹی دا حق کھانا. حضرات آؤ سنو، علم و آگاہی کے اندر میں ایک واقعہ پڑھیا سی، میں پچھلے کئی جمعے کے اندر بھی بیان کر چکے ہیں. ایک بندے نو اللہ نے 2 بیٹیاں 3 بیٹیاں دیتیاں، حتیٰ کہ انہیں اپنی بیوی دے تے تیزاب سٹیا. وہ دوڑ گئی، ایک بیٹی نو فٹ پاتھ تے سٹ دیتا. وہ بابا بزرگ بڈھا اپنی اس پوتی نو اٹھا کے لے گیا، دوتے نو، اور اپنی بیٹی نو گھر اندر لے گیا. دن گزر دے گیا، اس بندے نے نویں شادی کرائی. نویں شادی کرام تو بعد اس واسطے کہ میرے کو بیٹے نہیں، مینوں اللہ بیٹے دے، میرے کو بیٹیاں نے. اور اللہ سبحانہ و تعالیٰ نے 2 کٹھیاں بیٹیاں دیتیاں. جدو 2 کٹھیاں بیٹیاں دیتیاں، ایک دن چلدیاں اسے فٹ پاتھ تو گزریا. میرے کو علم و آگاہی دا رسالہ لاہور دا واقعہ، اتوں ہی گزریا، اندے ایکسیڈنٹ ہویا، لتاں ٹوٹ گئیاں. چوک کے گھر لے گیا. انہاں بیٹیاں نو پتہ لگیا کہ ساڈے بابے دے سٹ لگی، چوٹ لگی ہے. اپنے نانے ابو کو سوال کیتا کہ اسی پتہ لے سکنی ہے. جواب ملیا کہ لے سکنی ہے. پھر گئیاں پتہ لین واسطے. ایک قہر بن گیا پوری بستی دے اندر کہ اپنے باپ نو ملیاں، ابا جی کتھے چوٹ لگی؟ حضرات گرامی، بیٹی نو جتنا مرضی دکھ دے دو، اللہ سبحانہ و تعالیٰ نے ماں باپ واسطے اتنے نرم دل اور نرم گوشہ بنایا کہ دنیا تے کوئی چیز ایسی نرم نہیں بنی. بیٹی ساری زندگی اپنے باپ نو روئے گی، ساری زندگی اپنی ماں نو روئے گی. اے بیٹا ایسا ظالم ہے، اے وراثت بھی لے گا اور اپنے باپ کا گلہ بھی ساری زندگی کرے گا. ابا جے تو آ کر لیندا میرا آ بن جایا، آ کر لیندا میرا تو آ بن جایا. بیٹی ساری زندگی اپنے باپ دے واسطے ایک ہی بات کرتی رہے گی، بس میں بابے دی خدمت نہیں کر سکی، میں بابے دے کولے جا نہیں سکی، میں ان دی زندگی دی گلاں سن نہیں سکی، میں ان دے دکھ درد نو ونڈا نہیں سکی. رب ذوالجلال دی قسم، نبی پاک نے فرمایا اگر کوئی نرم گوشہ اللہ نے دنیا تے پیدا فرمایا تو بیٹی پیدا ہو. آؤ میں نرم گوشے نو عرض کرنا چاہنا، رسول کریم صلی اللہ علیہ وسلم دے سامنے ایک بیٹی آئی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھا نی صباخا تیرا پائی کتھے نام؟ صباخا کہندی ادی تے دوڑ گیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی چادر اتاری صباخا دے سر تے دے دیتے. صباخا ویندی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو آندی محبوبا میرے نال اتنا پیار کیوں کیتا؟ سن میں سیرت دی کتاب اندر پڑھیا، نبی پاک فرماندے نے نی صباخا میری بہن کوئی نہیں، جیڑی بھی ملے میں انہوں بہن کیا کرنا، اس واسطے کر کے تو ادی دی بہن نہیں تو میری بہن ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جب صباخا دے سر تے چادر دیتے، صباخا کہندی ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. آؤ حضرات سنو دوسری دلیل، اللہ اکبر. اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چچا مبارک ہوتے میدان اندر کٹیا پیا نام، کدھرے آپ دے ہاتھ کٹے پے نے، کدھرے جگر کٹ چھڑیا، جسم دی ہر ادا علیحدہ علیحدہ کر چھڑے نے. نبی پاک نے عزاواں نو کٹھیاں کر کے بیٹھ گئے نے. ایک صحابی رسول عرض کردا نبی پاک سر مبارک پکڑیا تے روئی جا رہے نے، روئی جا رہے نے. ایک آواز دین والا کہندا محبوبا تہاڈی پھپھی آئی ہے سبیا، او تانوں ملنا چاہندی ہے. نبی پاک نے جلدی جلدی رونا بند کیتا، اوہ دے کنارے تے چلے گیا. کہندے نی پھپھی سبیا ہن تو اگا نہیں آ سکدی. آندی کیوں نہیں بھتیجا میں آ سکدی؟ آکھیا پھپھے تیرا بھائی تے شہید ہو گیا، جدوں تو انہوں ویکھیں گی بڑی روویں گے. اللہ پاک نے رونا منع کیتا نام. پھپھی سبیا کہندی ہے اے محبوبہ میں وعدہ کرنی ہے نہیں روواں گے. نبی پاک صلی اللہ علیہ وسلم اجازت دے دیندے نے. میں سیرت دی کتاب اندر پڑھیا پھپھی سبیا نبی پاک دی انگلی پکڑ لیندی ہے، آندی وے محبوبہ کی گل پریشان کیوں ہے؟ اللہ دے رسول فرماندے نے نی پھپھے چاچا شہید ہو گیا، نبی پاک تو چلیا ہی نہیں جا رہا ہے.
نبی پاک تو ٹریا نہیں جا رہے. پھوپھی سمیہ کہندی ہے صبر کرو اللہ دے رسول جی. جدو آپ ایک لاشے دے تے گئے نا جسم دے کٹے ہوئے عذاب ویکھے ایک پیری لگی پئی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھیا پھوپھی سمیہ وال اور پھوپھی سمیہ دی اکھاں چوں آنسو تے آ رہے نے. نبی پاک نے ایک گل کر دتی آکھیا پھوپھی کیا تو سیانے گی امیر حمزہ نو سیان سکنی ہے؟ آکھیا میں بالکل سیان سکنی ہے. پھوپھی سمیہ دے تھلے بیٹھ گئی ایک انگلی چک لی چک کے کہنے لگی اللہ دے رسول جی ایس انگلی نو پکڑ کے میں آپ دے بھرا دے نال کھیلیا کر. نبی پاک کتنے احد دے میدان اندر روئے. پھوپھی سمیہ کہندی تسی مینوں چپ کراندے سو آپ ہی روئی جاندے جے. تو نبی پاک فرماندے نے اے سمیہ بھੈਣਾਂ ہون تے بھراواں دیاں لاشاں نو ویکھ لیندیاں نے انہاں نو سیان لیندیاں نے. مطلب کی نکلیا محمد رسول اللہ دی بھੈਣ کوئی نہیں سی آپ نے دکھ دا اظہار فرمایا. حضرات گرامی رسول کریم صلی اللہ علیہ وسلم نے پھوپھی سمیہ آپ دیاں دو ہی پھوپھیاں سن. ایک پھوپھی عاتقہ سی ایک پھوپھی سمیہ سی. نبی پاک دیاں دو پھوپھیاں سن اور دوویں مجاہد ملت سن. پھوپھی سمیہ رضی اللہ تعالی عنہا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دلاسا دیندے ہویا فرماندیاں کہ کوئی گل نہیں امیر حمزہ میرا بھائی شہید ہو گیا کل قیامت والے دن کٹھے ہوواں گے. اللہ دے رسول اوتھے آوازاں دے کے کہندے نے اللہ اگر تیرا حکم ہوے کہ انہوں جنگل دے جانور آن کے کھا جان کل قیامت نو جنگل دے جانور دسن کہ حضرت امیر حمزہ دے کتنے عذاب کر دیتے سے نہ ظالماں نے کٹ کٹ کے. رسول کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی پھوپھی نو دیکھیا اور پھوپھی احد دے میدان اندر محمد رسول اللہ دے سامنے دے نہ روئی. آندے نے جدو کدے نبی پاک پھوپھی سمیہ نو ملدے سن آہاں پر پر کے رویا کردی سی. رسول اللہ پوچھیا کردے سن پھوپھی تو کیوں رویا کرنی ہے؟ پھوپھی کہندی میرا وعدہ احد دے میدان اندر سی میں جدو تانوں ویکھنی ہے میرا چچا امیر حمزہ یاد آ جاندا ہے میرا بھائی یاد آ جاندا ہے تہاڈا چچا امیر حمزہ یاد آ جاندا ہے. رسول کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں جدو بھی پھوپھی نو ملیا کردا سا پھوپھی اودوں ہی رو پیا کردی سی. حضرات اے بیٹیاں نے اے بہناں نے اے بھتیجیاں نے آؤ اللہ دے رسول نے فرمایا سب تو نرم گوشہ اے وے سید زینب رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دوتے جن دے بارے میں عرض کر رہا سا. اللہ اکبر مدینہ پاک نو چھوڑیا مکہ پاک چھڑیاں گئیاں نے. جدو مکہ پاک جو اللہ اکبر کربلا میدان اندر پہنچیاں نے علی اکبر بھی ملتا وے سید زینب نو علی اصغر چھوٹا گیا میں سید زینب ویندی ہے جدو حسین پاک رضی اللہ تعالی عنہ نے اپنا پتر علی اصغر چھوٹیا 6 مہینے دا پتر ہے. انہاں لوکاں نو آکھیا او میاں اے میرا چھوٹا جا پتر ہے ایندے تے رحم کر دیو ایندے تے کرم کر دیو. تے پتہ کی کر دے نے انہاں نے سید حسین پاک رضی اللہ تعالی عنہ دے ہتھاں دے وچ علی اصغر پکڑیا انہاں نے تیر ماریا علی اصغر دے گلے دے اندر لگیا تے علی اصغر شہید ہو گیا. سید زینب رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میں اپنے بھائی حسین پاک نو ویکھیا اوتھے بہ گئے نے گوڈے زمین تے لا لے نے اپنے ہتھاں دے نال قبر کھٹ کے تے اپنے بیٹے نو اوتھے ہی دفنا کے اسمان وال منہ کر کے کہندے نے اللہ جیڑی دولت سی میں تینوں دے دتی تو راضی. سید زینب اس میدان کربلا چ روندی گئی ام المصائب بنی ساری حیات طیبہ. سید زینب رو رو کے کیا کردی سی لوگوں کربلا دے بارے پوچھنا تے میرے کولوں پوچھ بہنا واسطے او کربلا ہویا کردا جدوں بھائی مر جان بھائی دنیا تو ٹر جان. آؤ حضرات سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیٹی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو اے بیٹی میری نو تیار کر دیو نام ام ایمن رضی اللہ تعالی عنہا سیدہ فاطمہ نو لین واسطے آئیاں نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پتہ کی حکم فرمایا میری بیٹی نو تیار کرو. بیٹی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو تیار کر دیتا. آپ فاطمہ ایک کونے چ پہلے بیٹھی رو رہی ہے تے سید ام سلمہ رضی اللہ تعالی عنہا ویندیاں نے کہ تے کونے چ بیٹھی رو رہی ہے. نبی پاک بھی مسجد نبی جو آئے نے حجرہ پاک دے اندر دروازے تے کھڑے رو رہے نے تو فرمایا میری بیٹی نو تیار کر دیتا. سید ام سلمہ نے اپنی زبان چ ایک لفظ کہہ دیتا اگر اج ختیجہ الکبریٰ ہوندی تے پھر فاطمہ الزہرا نو الوداع کر دی. کہندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سارے بندھن ہی ٹوٹ گئے. آپ دی اتنی ہاں نکلی مدینہ پاک دی مسجد دے اندر صحابہ اکرام نے نبی پاک نو روندیا سن اتنی اونچی آواز نہ رو رہے نے
صحابہ کرام رضوان اللہ اجمعین ویکھدے نے اللہ دے رسول کدے اتنی ہاں نال نہیں روئے بھائیو سیانے کیا کرتے نے دو دفعہ بندے دے پیراں تھلوں زمین نکل دی ہے ایک تے جندہ بندہ اپنی زمین ویچ بیندا ہے پھر بعد وچ پتہ لگدا ہے کہ کچھ لبدا نہیں ایک بندہ جدوں بیٹی گھر دے اندروں ٹوردا ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حیات طیبہ زندگی دی طرف دیکھو آپ دا بہترین نمونہ کیسا ہے جدوں فوت ہویا اوندا جنازہ چکن لگے تے ایک بندہ آن کے کہن لگیا بھائی میں دے کولوں 15 لاکھ روپیہ یا 10 لاکھ روپیہ لینا ہے میں جنازہ چکن نہیں دینا ادوں تک جدوں تک میرے پیسے نہ دیتے ایک ایسی بی بی ایسی بیٹی سی گھر دے اندر انہیں پتہ کیتا کہ ابا جی نوں ہجے تک دبنا کے نہیں آئے پتہ لگیا کہ ایک بندہ جنازہ پکڑ کے چار پائی پکڑ کے بیٹھا ہے وہ کہندا کہ میں نہیں جنازہ چکن دیاں گا جنہ چکر میرے پیسے نہ دیتے اے بیٹی جلدی نالوں گھر چ جاندی ہے اپنا سونا زیورات دے کے کہندی اللہ دے بندیا چاچا جی تسی کٹھے زندگی بسر کیتی ہے میں اپنی ساری گھر دی جائیداد تانوں ویچ کے دے دیاں گی لیکن میرے بابے نوں دفن ہون دے دیو معاف کر دیو میرے بابے نوں اے کہندا ٹھیک ہے منجی چک لو تے نال کہن لگیا گل سن لو میں دے پیسے دے تو لینے نہیں میں 10 لاکھ دا دینا پر میں اس بچی نوں دیواں گا انہاں وارثاں نوں نہیں دیواں گا جڑے پیسے لین والے نے میں انہوں دیواں گا اصل جڑی وارث دی حقدار ہے حضرات گرامی اگر جنازے بھی رک جان تے بیٹیاں جنازے اٹھایا کردیاں نے آؤ سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا آپ نے فرمایا میرے صحابیو سنو اللہ پاک نے جنوں بیٹی عطا کیتی ہے ایک بیٹی جنوں اللہ دے دیندا ہے اللہ فرماندا میں اون تے خوش ہو جانا ہے جدوں میں دوسری بیٹی عطا کرنا پھر میری خوشی دی حد نہیں رہندی جدوں میں تیسری بیٹی عطا کرنا پھر میں کدے اون تے ناراض ہو ہی نہیں سکدا حضرات گرامی ایک واقعہ میں پچھلے جمعے اندر سنا چکے ہیں کہ ایک بندے نوں 6 بیٹیاں اللہ پاک نے دتیاں پھر انہوں اولاد ہونا نہیں سی انہیں دل اندر سوچیا اگر ہن میری بیوی نوں بیٹی ہوئی اینوں میں طلاق دے دیاں گا انہیں بھی سن لیا اے اللہ دی بندی رات میں اٹھ کے بیٹھ گئی مسئلے تے دعا کرنی شروع کر دیتی اللہ سونیا جی مینوں تو بیٹا نہ دیتا میرا بندہ مینوں طلاق دے دے گا چھوڑ دے گا اے جڑا بندہ سی اینوں بھی خواب آنا شروع ہو گیا اے مر گیا اپنے خواب دے اندر اینوں فرشتیاں نے پکڑ لیا جہنم دے دروازے تے لے گئے نے اللہ نے کہا اینوں جہنم چ لے جاؤ جدوں جہنم دے دروازے تے گیا ایندی بیٹی جہنم دے دروازے تے کھڑی ہے آندی اللہ میں جہنم چ نہیں جان دیاں گی اینے مینوں بڑی مشکل دے نال پالیا اے اللہ پاک فرماندے نے اینوں دوسرے جہنم دے دروازے تے لے جاؤ دوسرے تے لے کے جاندے نے دوسری بیٹی تیسری چوتھی پنجویں چھویں جدوں یہ 7ویں دروازے تے جاندا ہے 7ویں دروازے تے بیٹی نظر نہیں آندی فرشتے دھکا دیندے نے جہنم چ گر جاندا ہے تڑپ کے اٹھدا ہے پسینیوں پسینی اپنی بیوی دی محنت کردا ہے نہیں اللہ دی بندیے معاف کرے دعا کر اللہ اپنی بیٹی دے دے میرے جہنم دے دروازے بند حضرات گرامی کدے بھی اپنی بیٹیاں دا حق نہ کھاؤ اپنی بیٹیاں دے نال زیادتی نہ کرو اپنی بیٹیاں دا مال نہ کھاؤ جو وراثت دے اندروں حق اللہ سبحانہ و تعالی نے دیتا ہے اگر تسی نہ دیو گے اپنی زندگی میں تے حدیث اندر پڑھیا قرآن اندر پڑھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بیٹی نو وراثت دے کے چلا جاندا ہے اللہ اس نسل دے اندر بھوک دیندا ہے اور جڑا بندہ اپنی بیٹیاں نو وراثت دے کے چلا جاندا ہے اپنی بیٹی دا حق مار جاندا ہے اون دے بیٹے بازاراں چ رل جاندے نے اون دے بیٹیاں نو کدے بھی عزت نہیں ملدی آؤ سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ بیٹی دی قدر کردا بیٹی دے سر دے تے شفقت دا ہاتھ رکھدا بیٹی نال پیار کردا محبوب نے فرمایا اللہ کدے رزق دی تھوڑ نہیں دے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او لوگوں جدوں میں چھوٹا جا سا بچپن اندر سا میری بیٹی میری بہن شیما مینوں لوریاں دتا کردی سی پیار کیتا کردی سی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں انگلی پکڑ لیندا شیما مینوں باہر کھلایا کردی سی باہر دوڑایا کردے سے اج بھی مینوں یاد ہے نا پھر وہ دور بھی آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حنین دا واقعہ پیش آیا نبی پاک دے کولے بڑے جانور آ گئے نے نبی پاک کولے قیدی بھی آئے نے اللہ اکبر اللہ عورتاں تے مرد بھی قیدی بن کے آئے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی آندا محبوبہ ایک بی بی ہے وہ کھڑی رولا پا رہی ہے نبی پاک نال میری گفتگو کرا دیو نبی پاک نال میری ملاقات کرا دیو اے بی بی کون ہے جڑی کیا کر دے سے او دین دے لوری شیمام جھولا جھلا کے یا رب اب کلانا محمد فرما کے شیما لوریاں دتیاں کر دی محمد کریم صلی اللہ علیہ وسلم نو آج شیما قیدی بن گئی ہے
अल्लाह अकबर। और देंदे लोरे शिमाम झूला झुला के या रब्बे अब किलाना मुहम्मद फरमा के। झूला झुलांदे नाले मंगदे दुआवां अल्लाह दे नाम लिख दे मेरियां सावां। भैणा भरावां नूं खिडाण देवे कहंदियां ना ते भरा विआह देन ते फिर की कहंदे ने हुण बूहे ना चढ़ी तू लैक नहीं बूहे आवन ते जदों कहंदा ना बंदा भैन नूं बूहे ना चढ़ी। एक इमाम ने किताब लिखी है अल्लाह कहंदा जा तू मेरे बूहे ना चढ़ी तेरे बूहे नहीं चढ़दी मैं तेनों अपने बूहे नहीं चढ़न देंदा। कई बंदे रुड़ जाते हैं दुनिया को। अगर तुसी चाहते जे कि रिज़्क च बरकत होए और मैनू इज्जत मिल जाए और मैनू मकाम मिल जाए। अब्दुल रशीद मुजाहिदाबादी फरमाया करते हैं अगर दुआ कबूल ना हो तो अपनी छोटी जी बेटी नूं चुक के दुआ करया कर अल्लाह कबूल फरमाए। अल्लाह बड़ी शर्म करता है नरम गोशे वालियां नूं। अल्लाह वेखदा ए चलण वालियां नूं घर दे अंदर रिज़्क खिलाण वाला बाबा बुढ़ा बुजुर्ग जदों अपनी बेटी दी हमदर्दी आंदा अल्लाह फरमांदा तू इंदी हमदर्दी करना मैं तेरी हमदर्दी करांगा। अल्लाह कदे रिज़्क दी थोड़ नहीं देंदा। हजरात आओ सुनो ये पता की आंदियां ने अल्लाह ए दे नाम लिख दे मेरियां सावां माने जवानी लंबी उमरां पाके दिंदी ए लोरी सीमा झूला झुला के या रब्बे अब किलाना मुहम्मद फरमा के। सीमा दा प्यार दसा जरा लोरे सना के सीमा दा प्यार दसा जरा लोरे सना के। मेरा ते वीर मैनू बड़ा ही प्यारा है भावें नी मां ने जमया तावी हमारा है। खिच दिए डोरे वीर झूले विच पा के दिंदी ए लोरी सीमा झूला झुला के या रब्बे अब किलाना मुहम्मद फरमा के। ते पता सीमा की आंदी है नस्लो ना चाचे बाबे शक ना काइया जिन्हां दे नस्लो चाचे बाबे शक ना होवे ओही भैणां दी कदर करदे ने दूजे नहीं करदे। हराम दा बंदा भैण दी कदर करदा इज्जत वाला बंदा कदर करदा वकार वाला कदर करदा जिन्हें अपनी भैन ते शफकत दा हथ रख दिता अल्लाह दी कसम उहदे साह आसानी नाल निकलणगे और जन्नत च चला जाएगा। मैं मिंबर ते खड़ा होके कह अपनी बेटी ते शफकत दे हथ रख दिते अपनी भैन ते शफकत दा हथ रख दिता अल्लाह कदी उस बंदे नूं जाया नहीं करे। बंदे नूं अल्लाह जाया करदा ही नस्लो ना चाचे बाबे शक ना काइया असा ताइयों जिंदड़ी एदे ना मिलाइया लुट ले खुदाए प्यार एदे नाल पाके दिंदे लोरी सीमा झूला झुला के। बड़ी प्यारी गल कीती कहंदे सीमा वीरे मुल नहीं लभदे मैनू जो वीर मिलिया ए करम ने रब दे लुट ले खुदाए वीर झोली विच पाके दिंदे लोरी सीमा झूला झुला के। एक कौन है बीबी जेड़ी खला रौला पान लई है। साहबा इकराम कहंदे ने अल्लाह दे सोहणिया महबूबा सीरत दी किताब अंदर लिखिया एक बीबी है सिर दा दुपट्टा फटिया पैरां विच जुत्ती कोई नहीं गी औंदे वाल खिल रहे ने कैदियां दे विच खड़ी है रौला पान लई है मैं तुहाडे नबी नूं मिलना तुहाडे चौधरी ते सरदार नूं मिलना। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने ओ मेरे साहबा एवें करो बीबी नूं जल्दी मेरे कोले लैके आओ। नबी पाक दे कोले बीबी आंदी है। नबी पाक मक्का पाक अपनी कुर्सी ते बैठे ने अदालत उस्मा ते बैठे ने आप पुछदे ने बीबी कौन है। बीबी ने नीवियां पाइयां ने वाल चिट्टे आए ने बड़े उम्र गुजर गई नबी पाक नूं मिलिया और नबी पाक जदों छोटे जे सन बचपन अंदर 40 साल ते नबी पाक ते नबूवत बात उतरी फिर आप मदीना पाक मक्का पाक रहने नाम मक्का पाक चो फिर मदीना पाक चले गए ने। फिर नबी पाक ने मक्का फतह कीता 60 साल दे करीब उम्र है। अम्मा जी सीमा दी 63 साल दे करीब उम्र है। अम्मा दे चिट्टे वाल आ गए ने जदों बंदे दी उम्र ज्यादा हो जाए चेहरे बदल जाते ने। नबी पाक पुछदे ने नी बीबी चिट्टे वाला वाली कौन है अर्ज कर कौन है। ये बीबी पता की आंदी है हुण तू बन गया है पीर जगां दा ते मिलिया शान उचेरा पकड़ लिया ये सहाबा तेरिया अकौम कबीला मेरा। नबी पाक फरमाते ने बीबी तारफ करा तू कौन है ते बीबी पता की आंदी है मैं सीमा मेरी मां खलीमा ते असां तेरियां दाइयां तू साडे घर परवश पाई ते गल्लां याद कराइयां तेनू मैं चाहुंदी नाल मुहब्बत ते सारा दिन खड़ाउंदी सुन वे वीरा बदर मनीरा ते जगां दिया सरदारा। कैसा समा होएगा नबी पाक के सामने
अम्मा की शीमा खड़ी होएगी, सिर ते दुपट्टा नहीं होएगा, पैरों च जुत्ती नहीं होएगी, कैसा समा होएगा, रसूलुल्लाह ते कैसी रहमत उतर रही होएगी। नबी पाक दा दिल वेखो ते पता बीबी की आंदी है, हुण तू बन गया है पीर जगां दा ते मिलिया शान उचेरा, पकड़ लिया आंदा है सहाबा तेरियां कौम कबीला मेरा। ए गल सुन के ते छम छम रो पै नबी पाक सुहारे, मोटियां उत्तों कम्बल ला के पाक रसूल इलाही हेठ वछाया शीमा कारण उत्ते अब्बा नाल बैठाई। साहबा ने ओ नफरत कीते ते गैर मजहब दी माई, नबी क्या ना नफरत करियो जे अल्लाह ही टोल लियांदी। ए जे मेरे भैन जाए जेड़े निक्कियां हुंदियां रही खिडांदे अदब इहतरामो शीमा ताई ते छड़ दिओ कहदे सारे, छड़ दिओ कहदे जद हुक्म नबी सुनाया शीमा ते कहदियां ए गल सुन के कलमा ही बोल सुनाया। नबी पाक ने शीमा नूं किन्ने दिन रखिया, सीरत की किताब अंदर लिखा, मौलाना नीफ रब्बानी साहब बयान कर देंगे ने नबी पाक ने शीमा नूं 2 महीने घर दे अंदर रखिया। भैणे तू नहीं जाना, तू मेरे कोले रहना, आपां भैण ते भरा इकट्ठे रवांगे। नबी पाक ने जदों भैण नूं अलविदा कीता फिर बकरियां दा इड्डड़ भी दे छड़िया, नाल कैदी भी छड़ दिते, नाल माल भी दे दिता। अल्लाह अकबर। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपनी भैन नूं कितनी बड़ी ईद दे छड़ी। क्या असी नहीं दे सकते? क्या साडे घर दे अंदर कोई किलो चावल किलो चीनी नहीं गी? क्या साडे घर अंदर कोई कपड़ियां दा सूट नहीं गा? क्या साडे घर दे अंदर कोई ऐसी चीज नहीं कि जेड़ा सिर दे उत्ते शफकत दा हथ रख दईए? क्या अपनी बेटी नूं मुस्कुरा के नहीं? कई बाबे बड़े जिद्दल ने, कई बाबे अपनी बेटियां नूं नहीं बनाते, कई बाबे अपनी बेटियां तो रुख मोड़ के बैठे ने। हजरात नहीं ये हो सकता। अगर दुनिया च जीना चाहना है, सुख दी जिंदगी जीना चाहना है, फिर अपनी बेटी ते सिर दे उत्ते शफकत दा हथ रख दे। रब्बे जुल जलाल दी कसमें मेरे सामने कुरान पिया, अगर दुनिया दी जिंदगी दा सुख चाहना है फिर बेटी नाल मोहब्बत नाल पेश आ। अगर दुनिया च चाहना है कि सुख नाल नहीं जीना चाहता, दुखां दी जिंदगी जीना चाहना है, फिर अपनी औलाद अपनी बेटी दे नाल, बेटे नूं छोड़, बेटे ने सब कुछ लै जाना लुट लेना। अगर बेटी का बस चले ना, मैं एक ऐसा जनाजा भी पढ़ाया, ऐसे जनाजे ते गया, मैं ऐसे एक बंदे नूं नवा रहा सा, उनके पुत्र दूर खड़े सन, मैं कह रहा सा कि तुसी भी नवाओ, वो कहते नहीं जी तुसी नवा लो मौलवी साहब। ते बेटियां अल्लाह दी कसम परा खड़ियां होके कह रही सन, अगर अल्लाह इजाजत देवे, नबी दी इजाजत हुंदी अज अब्बे नूं असीं नवा। बेटियां दा बड़ा जी करदा, मैं देखिया बड़ी जगह ते बेटियां अपनी मां नूं नवाई जांदियां ने नाले रोई जांदियां, कुछ भी ना बाबा देवे जितना बेटी। मैं एक बंदे नूं वेख्या, मैं क्या की गल है बुजुर्गो? कहंदा अल्लाह बेटी देवे। मैं क्या क्यों? तेरे 6 पुत्र ने, बेटी दा की करना? आंदे ने पुत्र मरबे हुंदे ने, धी खूह हुंदी है, अगे नहीं मेरे जनाजे ते बैठ के रोवेगा कौन? मेरी मंजी नाल कौन रोवेगा? मैं क्या बाबा रोना गुनाह है। आंदा भावें रोना गुनाह है, पर कौन दसेगा प्यो बहुत हो गया? कौन रो के उच्ची उच्ची आवाज देवेगा? ये जालिम ने बेटे, ये जुल्म करते ने अपनी भैणों के नाल और साडियां बेटियां दे नाल जुल्म करते ने। हजरात जेड़ा भैन दे नाल जुल्म करेगा अल्लाह कदे इज्जत नहीं देगा। ये बेटी होया करती जेड़ी जनाजे ते दस दी है कि मेरा बाबा अज फौत हो, ये आवाज आती है। बल्कि मैं कई मकामां ते जाके वेख्या, लोग कहते ने आ कौन उच्ची उच्ची आवाज नाल रोंदे है, ते बाहरों एक बंदा नाल बोल के कहंदा मेरी कन्ना दी समात ने आवाज सुनी है, मैं जरा दुनिया दी जिंदगी भी बयान करां। ਇਹ ਉਹਦੀ ਧੀ ਉੱਚੀ ਉੱਚੀ ਰੋਂਦੀ ਏ, ਇਹਦੀ ਵਿਚਾਰੀ ਦੇ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਬੱਚੇ ਨੇ, ਇਹਦਾ ਖਾਮਦ ਬਹੁਤ ਹੋ ਗਿਆ, ਪਹਿਲੇ ਉਹਨੂੰ ਰੋਂਦੀ ਰਹੀ ਅੱਜ ਬਾਬੇ ਨੂੰ ਰੋ ਰਹੀ। मैं वेख्या बेटियां नूं रोंदियां, मैं वेख्या बाहर तिकर कौन दरवाजे दी दरीद पकड़ के जनाजे नूं अलविदा कौन करदा? अलविदा करन वालियां बेटियां होया करदियां ने। जनाजे दी चारपाई नूं पकड़ के मंजे नूं झूणन वालियां बेटियां होया करदियां ने। लोग कहंदे ने छड़ दिओ जनाजे दा टाइम हो गया, ए चारपाई पकड़ लैंदियां ने, चारपाई लोग खो के ले जांदे ने। आसमान तो आवाज आंदी है, ओ तू इतनियां बेटियां छड़ के चलिया, मैं रब तेनूं माफ कर दे। हजरात ये बेटियां ही होया करदियां ने जेड़ा अपने बाप दा दस्या करदियां ने कि मेरा बाप फौत हो गया। बेटा नहीं दस्या करदा, बेटा ते अपनी चौधर दे अंदर है, सवा महीना कर लिया, देगा पका लिया, चौधरियां नाल जप्पियां पा लिया, सियासी बंदे नूं अखबार पकड़ा दिता, हुक्का धर के रख दिता, बड़ियां बड़ियां गल्लां कर लिया। बेटी दे मकाम ते जाके वेख लो, अंदर बेटी बैठी है,
کوئی سیاسی بیان نہیں، بس گل لگ کے رو رہی ہے، سارا دن رو رہی ہے۔ کو لوکی کہہ بھی رہے نے نیتی یہ صبح دی رون لگی چپ کر جا، اگر کوئی ایویں کہہ دیتا ہے ہوران صبح دے۔ کون روئے گا تیرے جنازے تے؟ کون اللہ معاف کرے گا؟ اگر بیٹی نہیں تو تیرے گھر اندر رزق ہی نہیں۔ اگر رزق پاک کرنا چاہنا اللہ کو بیٹی منگیا۔ حضرات اگر بیٹی مل جائے ان دی تربیت کریا کر، ان دی جدو تربیت کر دے گا۔ اگر بیٹی تیری بے نماز ہے، بیٹی تیری دیندار نہیں، بیٹی تیری نماز نہیں پڑھتی، تیری بیٹی کافر ہے۔ اگر تیری بیٹی نماز پڑھتی ہے تو اپنے دماغ جنہوں تو بیٹی دے دینا وہ نماز نہیں پڑھتا وہ کافر ہے، ایسا مطلب ہے تو اپنی بیٹی کسے کافر کو دے دیتی ہے۔ اگر تیرا باپ نماز نہیں پڑھتا وہ کافر ہے، اگر تیرا دماغ نماز نہیں پڑھتا وہ کافر ہے، اگر تیری بیوی نماز نہیں پڑھتی وہ کافر ہے۔ حضرات سن لے، اگر تیرے گھر کے اندر کوئی بھی فرد نماز نہیں پڑھتا، رب ذوالجلال کی قسمیں میں پوری تحقیق نہ کہہ رہے ہیں وہ کافر ہے، وہ مسلمان نہیں گا۔ عبدالقادر جیلانی رحمۃ اللہ علیہ نے فرمایا اور بہت سارے فقہاء امام نے فرمایا، حضرات آؤ سنو، بیٹی اگر نماز پڑھے گی، بیٹی کی نماز کتنی افضل ہے۔ اللہ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم ایک دن گئے فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا نالے چکی پی رہی ہیں، نالے قرآن پڑھی جا رہی ہیں۔ حضرات آؤ سنونا، اللہ پاک نے بیٹی کو کتنی شان سے مرتبہ دیتا ہے۔ اللہ کے نبی کریم صلی اللہ علیہ وسلم سیدہ شیمہ نے پتہ کی کہتے ہیں پہنا نہیں پہنا، اللہ پاک معاف کرے پیڑا، اگر تیرے نال کوئی زیادتی ہو گئی ہے میں بھوک نو معاف کری۔ شیمہ کہتی وے پیریا میں تینوں بڑی دیر دا ویکھیا، میں سیرت دی کتاب اندر پڑھیا۔ شیمہ نے پتہ کی کیتا، شیمہ اپنے بازو دے تو کپڑا لا کے انج کر کے نبی پاک کے سامنے اپنا بازو کر دیتی ہے، بازو کی آ جگہ کر کے کہتی ہے وے میرا محبوبہ، وے میرے پائیا تو نکاح ہویا کرتا سے پیار نال چک وڑ لیا سی آکے شیمہ دے جسم تے نشان۔ نبی پاک ویکھی جاندے نے، نالے روئی جاندے نے، او پیڑاں دے چک وڈے جان دی نشانیاں رکھ لیندیاں نے، اے میرے پیڑے نے خون ماریا، اے میرے پیڑے نے چک ماریا۔ حضرات آؤ سنو، اے ظالم لوگ نے جڑے اپنے بیٹیاں دا حق کھا جاندے نے، اے ظالم لوگ نے جڑے کسی دیاں بیٹیاں نوں تنگ کردے نے، اس کو بڑا ظالم دنیا تے کوئی نہیں۔ میں کیا کرنا، اتنا تے قاتل نوں گناہ نہیں، اتنا تے قتل کرنے والے نوں گناہ نہیں، جتنا کسی دی بیٹی نوں تنگ کرنے والے نوں گناہ ہے۔ حضرات آ سنو، جدو کسی دی بیٹی نوں تنگ کیتا جاتا ماں پیو دا جگر کٹیا جاتا ہے، اللہ پاک فرماندے نے او کسی دی دل نوں دکھان والیا نہ میں مسجد وینا نہ میں مندر وینا، میں وینا تے تیرا اندر وینا، تیرا اندر کی ہو جیا جدو کسی دا اندر دکھ جاتا۔ آؤ میرے نبی نے بیٹیاں دا درد کتنا لیا، آخری بات سنا توجہ کریا جے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک بندہ آیا، آن کے کہنے لگا میں کو میں مسلمان ہونا چاہتا ہے۔ آپ نے فرمایا کیوں نہیں، تو کلمہ پڑھ مسلمان ہو جا۔ آگیا میں کو میرا گناہ بڑا بڑا وے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اے میرے صحابی، اللہ اکبر اللہ، اے پڑھن والے صحابی تیرا جڑا گناہ ہے او ذرا میں عرض تے کر، تیرا گناہ کی ہے؟ اے صحابی اللہ اکبر اللہ کہنے لگیا اللہ دے محبوبہ میرا گناہ سن لے، میرا گناہ اے وے میں باہر چلا گیا سا بڑے دور دراز علاقے دے اندر، اللہ پاک نے مینوں بیٹی دتی، میں بیٹی ویکھی آن کے میری بیٹی چلن پھرن والے ٹرن والے مینوں ابو ابو کیا کرتی سی۔ ایک دن میں بازار دے اندر نکلیا، بازار دے اندر جب آیا بازار والیاں نے مینوں ویکھیا، میں بستی دا چودھری تے نمبردار تے سردار تھا، مینوں لوکاں نے ویکھ کے کیا او چودھری تے نمبردار آ رہا ہے اون دے کولوں فیصلہ کروا لو۔ ایک بندہ کہن لگیا انہیں تے گھر اندر بیٹی رکھی ہے، جن دی بیٹی ہوئے او چودھری نہیں ہویا کرتا۔ اللہ اکبر اللہ، محبوبہ میں پیچھے ہٹ گیا، اپنی بیٹی دی انگلی پکڑی، میری بیوی کہہ رہی ہے اللہ دیا بندیا کوئی ایسا ظلم نہ کری، ایسا کہر نہ ڈا دیوی۔ محبوب پوچھتے نے پھر کی کیتا ہے؟ اللہ دیا سونے محبوبہ میں اپنی کدال دی اپنی کئی لے لئی ہے، اپنی بیٹی دی انگلی پکڑی ہے، باہر جب چلا گیا جنگل پیا باہر کے اندر گیا، اوتھے جا کے میں گڑا کھودنا شروع کر دیتا ہے۔ میں گڑا کھودتا رہا، میرے مٹی لگتی رہی ہے، میری بیٹی نوں پوجدی رہی ہے اور کہتی رہی ہے پوجی تسی تھک گئے جے، گرمی بڑی ہے، اے کون آندی ہے؟ بیٹی آندی ہے۔ تے بیٹا آندا ابا ہن تو کوئی بیاہ کرانا، ہن تو مرن لگے، ہن تو کر کھا کم، تینوں کی ہون لگیا کر کم۔ خدا دی قسم
دا ماڑا نہ کریا جے جو بیٹی نہیں آوے دے کے جایا جے کدے بھی پتراں نوں بہتا نہ دے کے جایا جے تہاڈی قبر تے نہیں جانا اے بھی مسئلہ سن لو عورتاں قبر تے جا سکدیاں نے سجدہ نہیں کر سکدیاں خوشبو نہیں لا سکدیاں پردہ کر کے جا سکدیاں نے بلکہ تیری بیٹی علم آنی ہوئے تیری قبر تے بیٹی دعا کرے میں کہہ سکنا کہ اللہ تینوں جنت عطا کرے بیٹی دعا کرے کیویں ہو سکتا رب معاف نہ کرے نرم گوشا جویں دعا کرے گا بیٹا دعا نہیں کرے گا اے تینوں بخشا کے قبر تو آئے گی اللہ میرے بابے نوں معاف کر دے میرے ابو نوں معاف کر دے جویں اے ابو کہے گی تیرا بیٹا ابو نہیں کرے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں پھر تو کی کیتا سونیا محبوبہ میں بڑا کھودا رہا حتیٰ کہ کھودیا بڑا مکمل کر لیا میں چکیا تے اپنی بیٹی نوں بڑے اندر سٹ دتا وے میری بیٹی کہتی ہے ابا میں گر گئی ہاں یا گرایا گیا ہے اللہ دے رسول پوچھتے پھر تو کی کیتا محبوبہ پھر میں مٹی مارا پھر میں مٹی پائی نک تک مٹی پائی جدو نک تک مٹی پائی تو میری بیٹی نے آنسو بہا دیتے نصیرے نے کتاب اندر پڑھیا میرے وقت تک یہ آگڑا ڈونگا سی تے کہندی نہ میں رواں نہ میں پیسے منگا تے نہ تیرے والے آواں چھڈ نہ جائی وے ابو کتے روندے نہ مر جاواں محبوب پوچھدے نے پھر کی کیتا اے آندا اللہ دے سونے محبوبا میں کندھیاں تک مٹی پائیے جدو چہرے تک مٹی آ گئی ہے تے پتہ کی آندی ہے جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے لب نہ مانگی وے ابا تینوں تے بدلے لے لانگی سارے محبوب کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے سونے محبوبا میں مٹی پا دیتی زندہ میں دفن کر دیتا آپ سرکار نے چہرہ چکیا ہے دیا قلبی آنا ہے محبوب نے چہرے وال ویکھیا ہتھواں دے نال داڑھی تار ہو گئی ہے میں کیا معافی کوئی نہیں ملنی نبی رویا ہی بڑا ہے آپ فرماتے نے پھر واقعہ سنا میں پھر واقعہ سنایا اللہ دے نبی فرماندے او کتنا تیرا سخت دے او کتنیاں بیٹیاں دفن کیتیاں ہیں آدھا میں 70 کیاں مار دتیاں ہیں 70 بیٹیاں دفن کر دتیاں نے او میاں اللہ دے نبی آئے بیٹی نو عظمت ملی بیٹی نو عزت ملی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے او میاں کلمہ پڑھ لے مسلمان ہو جا اللہ تینوں معاف کر دے گا اور پوچھے گا ضرور تو بیٹیاں نو کیوں ماریا ظلم کیوں کیتا سے زیادتی کیوں کیتے تھے بیٹی بہت کھاندی بیٹا تھوڑا کھاندا تو بیٹے نو دینا ہے بیٹی نو نہیں دیندا بیٹے نو ہر چیز مہیا کرنا انصاف نہیں ظلم ہے ظلم اے ظلم ہے اے ہوئی تے برابری ہے پہلے بیٹی نو پھر بیٹے پہلے بیٹی اور پھر بیٹے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی بیٹیاں کے واسطے کھڑے ہو لگا کرتے تھے اپنی بیٹیاں کو تعظیمن ملیا کرتے تھے اپنی بیٹیاں کو بٹھا کے پوچھا کرتے تھے بیٹا کیسے دن بسر ہو رہا ہے اما جی فاطمہ عائشہ اللہ کے رسول کو غلام آپ نے فرمایا بیٹی غلام ہے اور نبی پاک نے کیا کچھ کی فرمایا بیٹی جنت دے وچ عورتاں دی سردار ہوئی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کتنا پیارا عہدہ دیتا اپنی بیٹی کو حضرات اگر اسے اپنی بیٹی دا حق کھا جا کے بیٹی نال زیادتی کرا گے انہاں مال و متا کھا جا گے پھر سن لو کدے عزت نہیں ملے گی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عورت اور بیٹی کی بڑی قدر کی ہے ایک ایسی بیوی بھی سی جیڑی کسی بادشاہ دے محل اندر رہیا کرتی سی صحیح بخاری کی حدیث ہے اس بیوی دے ذمے ایک چوری لگ گئی بہت بڑا ہار لگ گیا اس بادشاہ نے کہا انہوں باہر لے جاؤ بیابان علاقے دے اندر برہانہ کر کے انہوں ماریا جائے جب انہوں برہانہ کرنے لگے دعا کر دی ہے اسمان کی طرف کو جانور آیا انہیں ہار میں پھینک دیتا وہ بیوی نو کہنے لگیا بادشاہ کہ تو تے میرا ہار نہیں چکیا 10 دے بدلے کی لینا چاہیے تے بیوی کہندی اگر تو دینا چاہنا تے مدینے دے اندر بھیج دے میں مدینے جانا چاہتا تے مدینے چلی گئی نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینہ پاک مسجد نبوی دے اندر نے دیکھا ایک سیاہ فام عورت آئی ہے چھوٹے قد والی بیوی آئی ہے آپ نے پوچھا نہیں بیوی کیویں آئی ہے آکھیا سونے محبوبہ تیری خدمت واسطے آئی ہاں
میرے نال ماجرا تے مسئلہ بنیا آپ نے فرمایا اے بی بی مسجد دی مالک ہے ایدا خیمہ مسجد نبی اندر لا دیو وہ بی بی دا خیمہ مسجد نبی اندر لا دیتا اے بی بی کتنی اچھی ہے اے آخر نگرانی جو رہی اے پہلے نگرانی کسے دی رہی آج اللہ دے گھر دی نگرانی ہے اے جھاڑو چک لیا کر دی رات مسجد دی صفائی کیتا کر جدو مسجد کی صفائی کیتا کر دی دن گزردیا بی بی رات فوت ہو گئی صحابہ اکرام نے بی بی کو چکیا جنت البقیع کے اندر دفنا دیتا رسول کریم صبح آئے نماز پڑھی آپ نے پوچھا سیاہ فام عورت کتھے وہ بی بی کتھے وے صحابہ اکرام کہتے اللہ کے رسول وہ بی بی رات فوت ہو گئی سی اسی دفنا دیتی ہے آپ نے فرمایا دلونی علی قبری ہاں میں نے ان کی قبر تے لے جاؤ انہوں تسی عام سمجھیا وہ تے اللہ کے رسول کی مسجد کی صفائی کیتا کر دی وہ تے مسجد کی صفائی کرنے والی بی بی سی اللہ کے رسول نے قبر تے جا کے جنازہ پڑھایا حضرات آؤ سنو عورت دی ذات اللہ سبحانہ و تعالیٰ نے بڑی افضل بنائی ہے حضرت سمیہ دا واقعہ اکثر تسی میرے کو سنیا کرتے جے سید زنیرہ دا واقعہ اکثر سنیا کرتے جے ابو جہل نے اتنا ماریا سید زنیرہ کی آنکھاں چلیاں گئیاں سید زنیرہ نو کی کہنے لگے نے ابو جہل کہ تیری آنکھاں لات منات اسا لے گیا سید زنیرہ خانے کعبے دے غلاف نو پکڑ کے کہندی اللہ میں نو اکھاں دی ضرورت نہیں عمر بڑی ہو گئی ہے پر ابو جہل نے بولی ماری ہے اکھاں دے دے ادھر بی بی نے کھانے کعبے دا غلاف چھوڑیا تو اللہ نے اکھاں تا کر دتیاں نے حضرات بی بی گھر دے اندر دعا کرے بیٹی ہوئے دعا کرے ماں ہوئے دعا کرے بیوی ہوئے دعا کرے اللہ رد نہیں کرتا قبول کر لینا اللہ ضائع نہیں کرتا اور بات یہ کہ اپنی بیٹیاں دے حق نہ کھاؤ اپنی بیٹیاں دے نام ظلم نہ کرو اپنی بیٹیاں تک عید پہنچاؤ بلکہ سن لو اگر عید نہیں کہ گھر کو بدرانہ کرنا اپنی بیٹی کو بدرانہ دے دے جہاں میں ممبر دے بڑے دکھی دل دے نال مسئلہ کر رہے ہیں یہ مسئلہ کرنا ضروری نہیں بیٹیاں نو بدرانے نہیں دیتے کرتے اور بیٹیاں نو ایویں نہیں کیتا کرتا جا جی کچھ بھی نہیں اپنا بدرانہ ہی دے چھڑ اپنی بیٹی نو اودے چھوٹے چھوٹے بچے اودے کپڑے پھٹے پرانے دیکھ لے تو آج دے پوتیاں دے کپڑے پانا اپنے دوتیاں دے کپڑیاں دا نہیں سوچدا آخر تیری بیٹی ہے تیرے لگتے جگر نے انہاں دے سوٹ سوا کے تو دے دے اپنی بیٹی نو کوئی چیز فدیہ تم دے دے تو فتن اپنی بیٹی نو دے دے اللہ تیرا دتا ایسا قبول کرے گا اگر تو اپنی بیٹی کو فدیہ تم چیز دے دے گا میں حدیث اندر پڑھ رہا تھا رسول کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت والے دن بیٹی نو دتھا ہویا صدقہ جہنم کے اگے پردہ ہو جائے گا اے نہیں پردہ ہٹے گا جتنا ذکر ہو بندہ جنت نہ چلا جائے اگر تو چاہنا کہ اللہ میں جنت دے پھر اپنی بیٹی کو فدیہ کر اپنی بیٹی کو عید دے جو بھی تیرے کو ہے ایک روپیہ کیوں نہ ہوئے اگر کچھ بھی نہیں اپنی بیٹی کے گھر کے اندر چلا جا ایک ہی مسئلہ ہے سر دل تے شفقت کا ہاتھ رکھ کے مسکرا کے اٹھا دے بیٹی میں تیرا بڈھا باپ ہے میرے کو کوئی چیز نہیں رب جلال کی قسم بیٹی تیرے لیے اتنی دعا کرے گی اللہ کے عرش پہ پہنچ جائے گی اللہ فوراً قبول کر اگر تو چاہنا میری دعا قبول ہوئے پھر اپنی بیٹی کا حق نہ کھا میں بار بار اس بات کو کہاں گا وراثت کے اندر اپنی بیٹی نال ظلم نہ کر اپنی بیٹی نال زیادتی نہ کر اگر اپنے بیٹے کو وراثت دے دے گا تیرا بیٹا تباہ و برباد کر دے گا سدا وراثت نہیں رہنی سدا مال نہیں رہنا سدا متا نہیں رہنا ہاں میاں اے مقدر اللہ بنایا کرتا ہے جڑا اپنی بیٹی کو حق دے دیندا ہے اللہ کبھی انہوں ضائع نہیں کرتا اللہ بیٹے دے رزق اندر برکت پا دیندا ہے جڑا اپنے بہن دا حق کھا جاندا ہے اپنی بیٹی دا حق کھا جاندا ہے حضرات گرامی انہوں کدے بھی زندگی دے اندر سکون نہیں ملتا اگر چاہتے جے موت آسانی دے نال آئے پھر اپنی بیٹی اور اپنی بہن دے حق نو دیکھو اور سمجھو حضرات گرامی بڈھا باپ روتا نہ رہ جائے اپنی بہن نو عید دیا کرو عید دینا ثواب ہے عید بچانا ثواب ہے پیسے روپیے یا کپڑے جو بھی چیز ہے یہ دینا ثواب ہے سب تو زیادہ ذل قربا والیتاما اگر تسی خرچ کرنا چاہتے جے قریبی رشتہ داراں تے خرچ کرو قریبی کون ہے تیری بہن ہے تیرا بھائی ہے تیری بیٹی ہے قریبی رشتہ دار اپنی بیٹی کو کوئی نہ کوئی چیز ضرور دے عید تو پہلے انہیں تک پہنچا دے اے نہ ہوئے کہ میرے کو عید کی پہنچا نہیں گیا پتر میں وڈی عید تے پہنچا گا اے تیرے نعرے نے میں تینوں پوچھنا چاہنا اپنے بیٹے کا سوٹ سوایا کہ نہیں اپنے بیٹے کو عید دینی کہ نہیں وہ تیری بیٹی کی تو الوداع کیتا وہ بیٹی تیرے برتن دھویا کرتی سی وہ بیٹی تیرے گھر دا کام کاج کیتا کرتی سی وہ بیٹی سارا دن تیری جُتیاں سدیا کرتی سی وہ بیٹی تیرے کپڑے دھویا کرتی سی وہ بیٹی تیری آواز دے نال آواز دیتا کرتی سی تو بیٹے نو کدے سخت نہیں ماریا کرتا سے بیٹی دن رات ابا ابا کیا کرتی سی اج بیٹی تیرے اس رستے نو دیکھ رہی ہے رب جلال کی قسم اگر اس رستے تے چل کے بیٹی دے دروازے تک تو نہ گیا اللہ تیرے واسطے جنت دے دروازے بند کر دے گا نصیحت دی کتاباں دا مطالعہ کر کے تیرے تک بات پہنچا لگیا حق تے دور دی بات ہے اگر بیٹی دی عید بھی
تیری عید دے نال نہ گزری سن لے دھیان دے نال اللہ تیری کوئی عید قبول نہیں کرے گا اپنے بیٹے نو سکھ دینا ہے اپنی بیٹی نو دکھ دینا ہے ہاں جڑیاں بیٹیاں اپنے ماں پیو نو دکھ دین گیاں وہ بھی سن لے کدے سکھی نہیں وسن گیاں ماں پیو نو روان والی بیٹیاں کدے سکھی نہیں وسن گیاں اللہ سبحانہ و تعالی عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ سبحانہ و تعالی جس کسی دا حق ہے اون تک پہنچان دی توفیق عطا فرمائے کسی دا حق نہ کھان دی توفیق عطا فرمائے رمضان المبارک دا آخری جمعہ تو مبارک سی پھر زندگی کے اندر پتہ نہیں جمعہ آئے کہ نہ آئے کئی ساتھیوں نے ابھی تک بھی جمعہ نہیں پڑھیا اللہ سبحانہ و تعالیٰ پر کرم کی توفیق عطا فرمائے حضرات گرامی اگر تسی اللہ کے دین کو چھوڑ دو گے اللہ کو ہمیں چھوڑ دے گا لا ان ذکرتم لا ازیدنکم اللہ فرمانے لے اذکرونی فاذکرکم میرا تو ذکر کر میں تیرا ذکر کراں گا اللہ نے تو چھڑ دے گا اللہ تینوں چھڑ دے گا دنیا تے رل جائے گا نہ تمیز کم کرے گا نہ دم کم کرے گا نہ پیر کا دھاگا کم کرے گا نہ پیر کی دعا کم کرے گی اللہ رب الجلال کے ایسے بری کہ تیرے تے ناراض ہے تیرا پیر کی کرے گا تو تے رب کو پانے ٹائم ناراض کر دیتا ہے او تے پیر کی دعا کرے گا اپنے مالک کو راضی کر اپنی پیشانی کو جھکا دے ہاں یہ نہ سوچ کہ میرے اندر لوگ کہتے ہیں تو بڑا گنہگار ہے لوگوں کو رج رج کے کہتے تیرے بڑا گنہگار ہے تیرے چ بڑیاں کمیاں بتائیاں نے تو اپنے مالک دے نال ٹھیک رہ اپنے مالک دی حمد و ثنا کر اپنے مالک کو راضی کر بس تیری ڈور تیرا تعلق تیرے مالک دے نال ہونا چاہیے حضرات گرامی بات یاد رکھنا دے امام غزالی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں اگر میں گلہ کراں تے اپنے باپ دا گلہ کراں اگر میں گلہ کراں تے اپنی ماں دا گلہ کراں کسی نے امام غزالی رحمۃ اللہ علیہ کو پوچھا ایک ہی گل آخیا میری نیکیاں میرے باپ میری ماں ول جان اگر گلہ کرو گے تو تہاڈیاں نیکیاں ادھر چلیاں جانگیاں بھائی اپنی زبان تے تھوڑا تھوڑا تالا لا کے رکھو اپنی زباناں نوں سنبھال کے رکھو سارا دن میں گفتگو ضائع نہ کریا کرو اپنی زباناں نوں گندیا نہ کریا کرو اللہ ایسی زباناں نوں پسند نہیں کرتا اللہ کدے بھی ایسی زباناں نوں کدے بھی پسند نہیں کرتا اللہ سبحانہ و تعالی نے سارے جسم کو بلند زبان لائی ہے کہ پورے جسم کی حفاظت کرے گی یہ پورے جسم نو نتر پوائنٹ رہی ہے پورے جسم نو بیست کرا رہی ہے حدیث اندر آندا ہے اگر تسی کسی نو پریشان کرو گے پہلے خود پریشان ہو گے اگر تسی کسی نو پریشان کرو گے پہلے خود پریشان ہو گے اگر کسی نو خوشی دیو گے تو پہلے خوش ہو گے اگر کسی نو غم دیو گے تو پہلے غمدار ہو گے اگر تسی کسی دا گلہ کرو گے تو تہاڈا گلہ پہلے ہوئے گا حضرات نبی دی بات ہے میری بات نہیں رب ذوالجلال کی قسم اگر تسی دنیا تے چاہتے جے کہ میں بڑا بن جاواں گا میں لوکاں دی گلاں کر کے بڑا بن جاواں گا لوکاں نوں تکلیف دے کے بڑا بن جاواں گا سن لے میں بڑے بڑے شاہزور رولتے ویکھے نے بڑیاں بڑیاں تکلیفاں دین والے رولتے ویکھے نے اس زمانے نے نہیں رولیا اللہ سبحان کو آواز دے کے کہندا تو فلاں نوں رولیا میں تیرے کولوں جتنا تک بدلہ نہ لیا میں تینوں موت نہیں دیواں گا حضرات رمضان مبارک دا آخری جمعہ ایک دوسرے کو معاف کر دینا بڑا بڑا ثواب ہے سارے اندر بڑیاں قبولتاں نے گھراں دے گھر لڑے نے بیٹی باپ نال لڑی ہے کئی بیٹیاں ماواں نال بھی بولدیاں کئی نوواں اپنی سکھیاں لے تینوں کی پتہ میں چولہا کیویں بنایا سی توا کیویں لے کے آئی ساں اے تینوں کی پتہ میں کیویں کمایا کھے کمایا تو کمایا او بڑھے نے جڑا بیچارہ باہر دلیل تو منجی سٹ چھڈی ہے اونے کمایا تو کھے کمایا تو اونے تے بھی چوندر کردی رہی ہے میں کتاب اندر پڑھیا 90% بندے رن مرید نے 90% 10% بندے مانتے نہیں وہ بھی رن مرید نے 100% ہی بندے رن مرید نے کہ سچی گل کراں لوکی ممبر تو لا چھڈن گے حضرات 90% لوگ رن مرید نے وہ بی بی تو کھے کمایا میں کمایا میں تیرا گلپڑ کیتا تو کادا گلپڑ کیتا آپ پاٹے پائے تینوں نویں پوائے اور تینوں سیج تے پایا آپ باہر انہاں روڑیاں چ کم کیتا حضرات جو بی بی دی قدر اوندا خامد کردا اس واسطے کہ اللہ دے نبی نے فرمایا اگر سجدہ جائز ہوندا تے بی بی اٹھ کے اپنے بندے نوں سجدہ کردا ایندی بھی کوئی گل کیویں سجدہ کرਦੀ بندہ سارا دن کھپدا تے جے گھر جاوے جیڑی روٹی کھپ کے بنائی ہے جیڑی سارا دن کمائی ہے وہ کیویں ملدی ہے پھر بھی شکر صبر کرتا نہ چلو خیر ہے جویں مل رہی ہے لے آندی ہے اوویں ہی کھا لینی ہے سامنے تے نہیں کئیاں دا پھڑکا دوروں ہی سٹ دیندیاں نے تے کئیاں دی روٹی رکھن لگیاں منجے تے ہو کر کے رکھ دیاں نے لونا دے کے روٹی رکھ دیاں نے حضرات ایسیاں بیبیاں دا کی کرنا ہے اللہ ایسیاں بیبیاں نوں چوک لوے ایسیاں بیبیاں نوں لے جاوے کدھر دور جڑی اپنے بندیاں دا دل دکھاندیاں نے اللہ ایسیاں بیبیاں نوں کدے قبول نہیں کردا رب ذوالجلال دی قسم میں آخر جمعے دے اندر اے بھی بات پھر دوبارہ عرض کرنا چاہنا ہے جیڑی بیبی اپنے بندے نوں زندگی چ ایک دفعہ گال کڈ دی او کھانے کامے دا گلاس پکڑ لوے مر جاوے میں قرآن پڑھ کے کہنا چاہنا چ نہیں جائے جنہ چکر بندے تو معافی نہ ملے یہ بندہ عام چیز ہے بندہ ہے نہیں ساری زندگی بندہ اپنی اولاد دا کردا اپنی بیٹیاں دا کردا اپنی بیوی دا کردا اپنا گھر بنادا آخر ہاتھ کوبے ہو جاندے نے بندہ بیمار ہو جاتا ہے تندرستی بھی ختم ہو جاتی ہے بندہ ایک بہت بڑا نوکر دنیا دے آیا بندہ نوکر ہے عورت نوکر نہیں عورت کی ذات کی میں پہلے شان بیان کر چھڈی ہے
بندہ بڑا بڑا نوکر ہے، بڑا بڑا نوکر ہے، بڑا بڑا نوکر ہے، اتنا بڑا نوکر ہے، کدھر دنیا کے نوکر ایسا نہیں ملنا۔ اگر اس نوکر کی قدر نہ کی گئی تو پھر سن لو مالکنا، اے بادشاہی و شہزادیوں، پھر تسی نہیں عزت پاؤ گیا، پھر اللہ عزت نہیں دے گا۔ عزت وہ تو ملے گی جو تو خامد عزت نہیں دی جائے گی۔ اللہ سبحانہ و تعالی عمل کرو دے تو بے قدر فرمائے گا۔